جناب دے بھرپور تالیاں اچ مخدوم رب نواز ہاشمی صاحب۔ ہک واری زوردار تاڑی ہونی چاہیدی اے یار۔ بھائی مخدوم واسطے جیہڑا تاڑی نہیں مریندا، کنجوسی کر رہے ہو، زوردار تاڑیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قابل قدر، واجب الاحترام معززین، نیڑے دور توں آئے ہوئے تمام بزرگ بھائی، عزیز دوست، اج دی محفل خوبصورت تے رنگین محفل ہے۔ دعا کرو اے ملاقاتاں، اے کٹھ، اے ہمدردیاں، اے محبتاں ہمیشہ سلامت ہوون۔ حضور، یقین کر لو کہ مینوں 78 گھنٹے دا نیندرا ہے، اور میں اللہ دتے نوں گزارش وی کیتی آہی پئی مہربانی کریں، مینوں نا 11 توں 12 دے درمیان وچ نا حاضری لوا لویں۔ لیکن اے تہاڈیاں محبتاں، ہن جیہڑا وقت ہے، ہن اتنی مجبوری ہے کہ تارا ہو کے سمندراں دا میں من تے بڈاں تاں وی مرنا۔ تارا ہو کے سمندراں دا میں من تے بڈاں تاں وی مرنا۔ بھوئیں وی ترامے دی دسدی پئی اے، میں مٹیاں کڈھاں تاں وی مرنا۔ اتوں باز اے تے ہیٹھوں جال اے، اللہ رکھ لے تاں رکھن آلا اے۔ اتوں جال اے تے ہیٹھوں باز اے، اللہ رکھے تاں رکھن آلا اے۔ میں چوگ چگاں تاں وی مرنا، میں اتھوں اڈاں تاں وی مرنا۔ سائیں، مجبوری اے ہے، ہن نہ پڑھاں تاں وی مناسب نہیں لگدا پیا۔ بہرحال، ٹائم ہی تہاڈے سامنے ہے، موقع محل وی تہاڈے سامنے ہے۔ تے ایویں تھوڑی جہی حاضری قبول کریسو۔ حضور، عقیدتاً، محبتاً، شام دا ویلا ہے، ہک شہر ہے، اس دے وچ ہک محلہ ہے، اس محلے چ ہک گلی ہے، اس گلی چ لوگ آ جا رہے ہن تے بڑی خوشی منا رہے ہن، بڑیاں محبتاں ونڈ رہے ہن۔ ہک دروازے کولوں گزر ہویا ہے تے دروازے دے اندر کوئی کسے پچھیا ہے کہ اج کیہی خوشی ہے، کیا جشن منا رہے ہو؟ مینوں وی دسو، میں وی شامل ہوواں۔ او آہدن جی چن ویکھن جا رہے ہیں۔ محبت کریسو۔ چن ویکھن جا رہے ہیں۔ او آہدے چن تاں اگے وی دسدن، اگے وی ویکھنے آئے، اگے وی چن چڑھدن۔ او کیا چن ہے جیہڑا تسی اج کوئی نواں چن ویکھن ٹر پئے ہو؟ اجے او نہیں بولے تے چن بول پیا ہے کہ میں کیہڑا چن ہاں؟ توجہ ہے؟ میں او چن ہاں جس چن دے وچ آیا عرب دا چن، مینوں چن چڑھ گئے۔ اج بزرگ بیٹھے ہن، میرے خیال ہے ہن ریکارڈنگ کر رہے ہن۔ مینوں ہول پیا کہ کوئی بال انہاں توں لے کے جٹ تے نصیب انہاں بھر چھوڑے۔ تے بہرحال میں او چن ہاں جس چن دے وچ آیا عرب دا چن، مینوں چن چڑھ گئے۔ ابو بکر، عمر، عثمان، علی بنے یار سجن، مینوں چن چڑھ گئے۔ ہن جتنے بت وچ کعبے دے، سارے چھوڑے بھن، مینوں چن چڑھ گئے۔ جداں لڑھدے دین نوں کربل وچ دتے سیداں بن، مینوں چن چڑھ گئے۔ میلاد دے حوالے نال ہک ہور شعر سماعت فرماؤ کہ آئے حضور ہو گئے چانن جہان تے، آئے حضور ہو گئے چانن جہان تے، جگ نوں نصیب ہو گئے نظارے سچیندین، سچیندین۔ نظارے سچیندین۔ کتنا مقام مل گیا ہے 12 دی رات نوں، راتاں وی اج دی رات دے بارے سچیندین۔ کیا کہنے! صحیح، دل تاں ہئی کہ اسے ضمن دے وچ حاضری لیکن ایہہ مشاعرہ کوئی مضمون تے نہیں ہے، مختلف رنگ ہن۔ بہرحال، میرے ہار کھڑی گئے سنگتاں دے، تواں بچیاں زیور بانہہ دا۔ واہ، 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 کیا کہنے۔ میرے ہار کھڑی گئے سنگتاں دے، تواں بچیاں زیور بانہہ دا۔ توں وی جیہڑے ویلے ونجن دا ناں لینا اے، میرا وچلا وچ نوں رہندا۔ ہتھ رکھیں نہ ہاشمی سینے تے، او میرا ویکھیں نہ دھڑکن ہاں دا۔ جنہاں اگے سٹ گھتی ای کئی واری، وت بنوں اے کنگن انہاں دا۔ نظم دے چند اشعار، عزت افزائی دا جی بہت مہربانی۔ سائیں، پھلاں دے حوالے نال ساریاں دوستاں نے شعر سنائے۔ میں اتنا آکھساں کہ پھل وکدے رہندن بوٹیاں تے، کدی ڈھائے ہوئے پھل نہیں وکدے۔ پھل وکدے رہندن بوٹیاں تے، کدی ڈھائے ہوئے پھل نہیں وکدے۔ بھاویں گجرے چ ہوون، قسم خدا دی، ہتھوں لائے ہوئے پھل نہیں وکدے۔ پھل ہاشمی تازے ہر کوئی پچھدا ہے، مرجھائے ہوئے پھل نہیں وکدے۔ جیڈے سوہنے ہی ہوون قبراں توں، کدی چائے ہوئے پھل نہیں وکدے۔ نظم دے چند اشعار۔ کجھ گزارش ہے، میں پہلے وی عرض کردا پیاں کہ پڑھن دا وی کوئی ٹائم ہوندا ہے تے سنن دا وی ٹائم ہوندا ہے۔ ہن پڑھن والیاں دی کی پوزیشن ہے تے سنن والے تہاڈے سامنے ہے۔